ایہہ چٹھی میں قبر دے ایریاں تیکر سانبھ کے رکھساں۔ رب دا شکر ہے کہ اسی اس نسل دے وچوں آئے جنہاں ڈھگیاں نال ہل واہندے وی ویکھے نے، کھوہ جپدے وی ویکھے نے، تے جیہڑا کنک وی گاہندی ویکھی ہے ڈھگیاں نال۔ مڑ اسی تھریشراں وی ویکھیاں تے مڑ اسی ہارویسٹراں وی ویکھیاں۔ صرف ایہہ تبدیلی نہیں ویکھی، اسی انساناں دے جیہڑا آواجائی دے ذریعے نے، اوہ وی تبدیل ہوندے ویکھن۔ اسی اوہ دور ویکھیا ہے جتھے آپس وچ رابطہ خط و کتابت دے ذریعے ہوندا ہے۔ کتنا ہی سوہنا دور ہوندا ہے۔ جیہڑا اس خط دی اڈیک ہوندی ہے نا، جیہڑے اوہ جذبات ہن، اوہ کسے نہ کوئی بیان کر سکدا ہے تے نہ کسے اج تک شاید کیتے ہوون کہ اس خط دی اڈیک کی ہوندی ہے۔ مڑ اوہ جدوں خط آوندا ہے، اس خط نوں کتنی واری پڑھیا جاندا ہے، شاید اوہ سارا خط زبانی یاد ہو جاندا ہے۔ اس روایت دے اُتے نا، میں صبح دفتر اپڑیا تے مینوں ہک نا خط ملیا۔ میں دل کیتا کہ تہانوں اس خط دے کچھ لائناں وی پڑھ کے سنا دیواں تے اس خط دا میں فوٹو وی لا دیواں، کسے حد تک تسی پڑھ کے ویکھ لو۔ ایہہ خط میں تہاڈے سامنے کھولدا۔ ساڈے ہک بزرگ نے، انہاں دا اینڈ تے میں دسدا۔ اوہ لکھدے نے کہ پرانی یادوں کو سینے سے لگائے ہوئے ہیں۔ با آن گرو کہ از ساغر وفا مستند، سلام ما برسانید ہر کجا کہ ہستند۔ آپ سے ملنے کے لیے اب اگر میں اکیلا سفر کر سکتا ہوتا تو نصرت اسیر صاحب سے کہتا، چلو ملیے اس مستانڑے نوں، جیہدی ترنجناں دے وچ پئی اے دھم۔ مہر صاحب، زندگی بھر کا سادہ طبع آدمی ہوں۔ آرزو دارم کہ مہمانت کنم۔ 3-4 دن کے لیے تشریف لائیے گا تاکہ کچھ تبادلہ خیالات ہو جائے۔ اب دیکھتا ہوں کہ آپ رکھ رکھاؤ والے بڑے آدمی ہو یا قبیلہ کے ایک مخلص فرد۔ اندر کا دکھ، دکھ سنیا جی۔ سجن ٹر گئے، رونقاں مک گئیاں۔ وچھوڑے کے دکھ میں ڈوب کر فردوسی کی ہمنوائی میں ہوں۔ اے ہمنفسانِ محفلِ ما، رفتید ولی نہ از دلِ ما۔ صحرائے حسن کے ترجمان کا اظہارِ فراق سب سے جدا ہے۔ گزر گئی گزران، غم دے سنگ رلیوسے، ڈٹھڑا جمل جہان، نہ کجھ پلڑے پیوسے۔ والسلام، محمد بخش جپا، چک نمبر 25، AL براستہ اختر آباد، ضلع اوکاڑہ۔ ایہہ ساڈے بزرگ نے جی، کوئی 80 توں 90 سال انہاں دی عمر ہے۔ انہاں ملن دی خواہش دا اظہار کیتا ہے۔ ایہہ گل اوہ فون تے وی کر سکدے ہن، ایہہ گل واٹس ایپ، میسنجر، بہت سارے ذریعے نے کر سکدے ہن، لیکن شاید ایڈی تاکید جیہڑی اس خط دے ذریعے ہوئی ہے، جیہڑی چس اس خط نوں مینوں پڑھ کے آئی ہے، جو خوشی مینوں ہوئی ہے، تسی اوہدا یقین نہیں کر سکدے، تسی اوہ خوشی مان نہیں سکدے شاید، یا میرے چہرے توں تہانوں لگ رہیا ہوسی کہ اوہ خوشی کی ہے۔ ایہہ ذریعے مک گئے، ٹھیک ہے، سہولتاں ودھ گئیاں، پر سچی پچھو نا تے اوہ چساں ہی نہیں رہیاں۔ ہن تاں فوراً میسج کرو تے فوراً جواب واٹس ایپ دا آ جاندا ہے جناب، تے ایہہ چساں نہیں مکیاں۔ ایہہ خط میں قبر دے ایریاں تیکر انشاءاللہ سانبھ کے رکھساں۔ جے ویڈیو چنگی لگے تے اس نوں اگے لائک، فالو تے شیئر کر دیو کہ تسی وی اس دور نوں پسند کردے ہو۔ سارے سجناں دا بھلا جی۔